السلام علیکم جی، کی حال اے؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہوواں گے۔ تے اج دا مزیدار تے نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time سی تے صبح صبح اسیں ٹیوب ویل چلایا سی، مونجیاں نوں پانی لایا سی۔ آہ ویکھو، پانی چ 6 انچ پانی کھلوتا پیا ایہدے چ، تے ایہہ مونجی بھری۔ اس توں بعد جیہڑا پانی اے نا تھلے لا دتا۔ تے ایہہ اک صبح صبح دا ولاگ سٹارٹ کرنے۔ جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں ماریا، فٹافٹ سبسکرائب مارن تے ولاگ کردے۔ A few moments later. صبح صبح اٹھ کے اسیں ڈنگراں نوں پٹھے پائے تے اس توں بعد ناشتہ کیتا۔ ناشتہ کر کے فری ہوئے، فری ہو کے ٹیوب ویل چلایا، ٹیوب ویل چلا کے پانی لا دتا تے پانی لایا ہویا تھلے تے ایہہ ایہدے چ نا ککھ اڑے ہوئے تے میں کہیا چلو ایہہ کر دیواں۔ تے ایس کر کے جیہڑا پچھے پانی نا فل خالی ڈکی ہوئی اے تے جیہڑا نا مونجی پہلوں اتلی بھری اے، اس توں بعد جیہڑا پانی تھلے لا دتا۔ اسیں کہیا جیہڑی ایہدے تھلے 515 نا، اسیں پہلوں اوہنوں بھرنے تے اس توں بعد جیہڑے نا اتے دوسرے مونجے بھرنے۔ اج سپرے اسیں کرنی اے، سپرے ساڈی رہ گئی تھوڑی جیہی، اوہ اسیں کر کے تے فیر ساڈا کم مکمل ہو جانا سپرے۔ تے اس توں بعد جیہڑی نا 15-16 دناں بعد جیہڑی نا مونجی جیہڑی نا ساڈی نسر جانی۔ اس توں بعد جیہڑی اسیں کراں گے پھل تے دوسری اسیں سپرے کراں گے جیہڑی گروتھ آ۔ تے ایہہ آ کہ تسیں ساڈے ولاگ نال جڑے رہو تے اج ساڈے سارے دن the routine share کردے آں، ٹھیک او۔ پانی جان ڈیا جی، ایدھروں دی لایا مونجی نوں، ایہہ لایا 515 مونجی، ایہہ نظر آندی ہیگی آ، اوہ مونجی نوں لایا سی پانی۔ تن بھر کے فیر اسیں پانی جیہڑا نا دوسری طرف تھلے لایا، فیر اسیں اودھر کراں گے۔ ایہہ ایتھے پانی جان ڈیا تے میں کہی لیا کے ایتھے مٹی سٹ کے نا تے ایہنوں بند کرنا، ٹھیک او۔ تے سارے ساڈے ولاگ نال جڑے رہنا۔ چلو جی، ڈنگراں نے ماشاءاللہ سارے نے پٹھے کھا لئے نیں تے اسیں ہن ایہناں نوں پانی پلا پلا کے چھاویں بنھنے آں، کیونکہ دھپ چڑھ گئی، سورج بڑا تیز اے اج، گرمی بہت۔ تے ایس کر کے سارے ڈنگراں نوں پانی پلا پلا کے نا یار چھاویں بنھنے، پانی پلا کے ایہہ چھاویں جیہڑا ڈھارا نا ایہہ تھلے سے بنھ ٹھیک ہو گیا تے ایہناں نوں بنھن لگے۔ اس توں بعد ہوئی سی کھالی خراب تے میں لے کے آیا پنجی۔ ایہہ پنجی پئی اے، پنجی نال جیہڑا سارا گھاہ نا ایدھر وی اینوں کر دتا، ایدھر وی اینوں کر دتا۔ اسیں کہیا چلو فیر وڈھاں۔ ایہہ ویکھو، گھاہ ایہدے چ بڑا ہو گیا سی تے ایس کر کے پانی نا بڑی مشکل لنگھن ڈیا سی۔ ایتھے رڑھدا پیا سی، ایتھے رڑھ وی گیا۔ تے ہن میں ساری کھالی صاف کر آیا تے ہن جیہڑا نا پانی صحیح جان ڈیا تے ڈنگر ڈنگر چھاویں بنھ دتے سی تے میں کہیا کھالی صاف کر لئیے، ٹھیک ہو گیا۔ تے تسیں ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اوکے جی۔ ہن نہا دھو کے فریش ہو گئے آں تے میں کہیا فریم جیہڑے آ نا دھپ ول نوں کر دئیے تے میں فریم کرانا آ دھپ ول نوں۔ تے پانی ہجے جیہڑا نا تن کلاں دی جگہ کوئی نہیں بھری ہیگی تے ایس کر کے جیہڑا نا میں نہاتے آ، نہا کے فریش فروش ہوئے آں۔ تے اج جیہڑی نا میں نا قمیض نال پینٹ پائی ہوئی اے، ایہہ چیک کرو، ایہہ جی قمیض نال پینٹ پائی ہوئی اے۔ تے اس توں بعد جیہڑا نا اک فریم کر لیا، دوسرا کرنے آں، تنے فریم جیہڑے نا دھپ ول نوں کر دینے تے پانی جیہڑا نا ٹھیک کڈھے گی موٹر۔ تے بس ادھے گھنٹے توں بعد جیہڑا پانی بھر جانی جگہ، اس توں بعد جیہڑا پانی اے نا ایس طرح نکا کڈھ کے تے ایہہ ساری مونجی نوں لا دینا۔ موسم چیک کرو، بڑا پیارا، بدل بڑے پیارے ہوئے نیں، بہترین۔ تے اس توں بعد کھالی کڈھی اے نا، کھالی صبح بڑی نا خراب ہوئی سی۔ ایہہ ویکھو، چیک کرو تسیں، ایہہ کھالی کڈھی اے ساری۔ گھاہ جیہڑا کڈھ کے نا پنجی دے نال اینوں رکھ دتا تے کچھ اینوں رکھ دتا۔ کھالی جیہڑے نا پانی سارا بہترین جاندے نیں تے صبح جیہڑا پانی لایا، پانی کدی اینوں رڑھ تے کدی اونوں رڑھ، ایس کر کے کھالی ساری کڈھی تے پانی جیہڑا نا بڑا بہترین ہو کے جان ڈیا۔ تے ایہہ آ کہ تسیں ساڈے سارے ولاگ نال جڑے رہنا تے شام تک ساڈا ولاگ ویکھ۔ تے ایہہ آ کہ جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں ماریا، فٹافٹ سبسکرائب مارن تے فیر نال نال جیہڑی نا ویڈیو بنانے آں، ٹھیک ہو گیا۔ پانی جا رہیا جی، میں پانی ویکھن جان ڈیا کنا کو بھریا۔ اجے بھریا ہویا، تھلے ڈھکن کڈھ اینوں کر کے تے مونجی نوں لا دینا، ٹھیک ہو۔ تے باقی ایہہ آ، اج فیر لگدا کوئی امید اے کہ جیہڑی بارش آئے، بارش آئے تے بڑے کم بیسٹ اے۔ پرسوں بارش ہوئی سی، کل وی بارش ہوئی سی، ایس کر کے بڑا VIP ہو گیا۔ تاں وی اسیں مونجیاں بھرن ڈئے سی کہ مونجی جیہڑا سوکا آ نا، اوہ نکل جے، ٹھیک ہو۔ جیہڑی تن کلاں جگہ بھر گئی اے تے میں ہن جیہڑا پانی نا تھلے لان لگا تے تھلے پانی اسیں لائی دا جی، ایس سوٹی رکھی ہوئی اے، سوٹی نوں ماری دا جی نکے چ تے پانی جیہڑا نا تھلے لگ جاندا۔ ایہہ ویکھو، ایہہ پانی لگ گیا جی تھلے۔ تے ہن میں نکے لا آواں بھج کے۔ تے ابو ہونی کہندے آ جیہڑا پانی نا توں 1.5 کلے لایا تے میں 1.5 کلے نکے لا کے تے لانا۔ ایہہ تقریباً ساڈا بھرنا جی 3-4 وجے تے ساڈا 1.5 کلہ بھرنا اے۔ 1.5 کلہ نا بڑا ای وڈا تے ایس کر کے نا ایہنوں بڑی دیر لگ جاندی بھرن لگے تے نکے نکے لا کے میں لان چلاں، ٹھیک ہو۔ تے اس توں بعد کال آندی پئی اے، سننے آں تے فیر اگے نواں ولاگ شروع کردے آں۔ اس توں بعد پانی لا کے تے آئے آں، کال سنی تے خالو جان دے بیٹے دی طبیعت خراب ہو گئی تے میں آیا سکول، چارٹرڈ دا سکول اے جی، آیا ایتھے پڑھدے رہے آں۔ 2 سال کمپلیٹ تے کیتے، 9ویں 10ویں۔ چلو جی میری جان ٹوٹیو، پانی جیہڑا نا اک چرن لایا سی تے بھر گیا۔ ایہہ ویکھو، وٹ دے برابر پانی ہویا پیا تے میں آکھیا فٹافٹ جا کے لا لئیے۔ تے اجے میں دوپہر دی روٹی کوئی نہیں کھادی، دوپہر دی روٹی کھانی جا کے۔ تے ایہہ نا اوہناں نوں، خالو دے بیٹے نوں اوتھوں لیاندا سی سکول چوں، سکول چ لیا کے ہاسپٹل لے گئے، ہاسپٹل چیک اپ کرایا، فیر دوائی دتی تے اسیں گھر لے گئے۔ فیر گھر آئے، گھر آ کے تے فیر میں اگے جیہڑا پانی چینج کیتا، پانی چینج کیتا، ہن اک کیارا جیہڑا نا ویکھو بھر گیا نا، ایہہ 4-4 5-5 انچ پانی کھلو گیا۔ تے ہن میں دوسرے کیارے نوں لاواں گا۔ ایہہ چ صرف رہ گئے نیں اک کیارا تے اک اگلا رہ گیا۔ باقی جیہڑا نا 1.5 کلہ صرف پچھلا بھریا تے تقریباً 3 کلے اسیں اج بھر لئے۔ 3 کلے دے بعد ہن لایا آہ جیہڑا بھر کے نا 4 کلے تقریباً بھر جانے نیں سارے۔ تے ہن میں ایہنوں لان لگا پانی۔ میں آیا سائیکل تے، سائیکل اوہ کھلاریا تے میں ایدھر آیا، میں آکھیا ایدھروں نا کنکاں چک دئیے، کیونکہ اودھروں وی آئی اے نا، اودھروں کاں جیہڑے سر چ ٹھونکے ماردے آ، ایس کر کے نا ایدھروں سائیکل تے آیا تے آ کے میں کہیا نالے پانی ویکھنے، پانی ایس کیارے چ بھر کے نا تے ایدھر پین ڈیا سی تے میں کہیا چلو نالے چینج کرنے آں تے نالے ویکھنے آں۔ تے مونجی جیہڑی نا سپرے کرن نال ماشاءاللہ صحیح ہو گئی، جیہڑا پتہ لبھیٹ دی جیہڑی بیماری سی نا اوہ ٹھیک ہو گئی اے۔ اج شام نوں تھوڑی سپرے جیہڑی اک ٹینکی رہ گئی، اسیں شام نوں کراں گے۔ فی الحال میں کہیا پانی بدل لیاواں۔ ایہہ ڈھکن رکھیا اک، ایہہ ڈھکن رکھ کے تے جیہڑا ڈھکن نا ایہہ چک دینا تے جیہڑا نا ایہنوں پانی پے جائے گا، فیر رہ جانا اک کیارا اگے۔ اگے جیہڑی 6 کنال جگہ آ نا، اوہنوں فیر اسیں بھراں گے شام نوں۔ ایہہ مٹی پئی ہوئی تے میں کہی جیہڑی اے نا اوہ اوتھے پئی اے، اوہ دھر لاگے۔ اوتھے میں کہی چک لیانا تے لیا کے تے ایہنوں لانا تے جا کے فیر کھانا کھا کے فیر تقریباً 4، 4:30 the time ہو گیا، فیر شام پے جانی، شامیں اسیں فیر پٹھے وڈھنے۔ تے فی الحال میں نا اوتھوں کہی چک لیا کے نکا بنھ کے تے ایہنوں لانا، ٹھیک ہو گیا۔ چلو جی، آپاں کھانا وی کھا آئے آں تے آ کے جدوں ویکھیا تے کیارا جیہڑا نا ڈکو ڈک ہویا پیا۔ ویکھو، ایہہ جیہڑا پانی اے نا، ایس کیارے چ نکل کے دوسرے کیارے چ آندے آ۔ تے کھانا شانا کھا کے میں فری ہویا تے میں آکھیا پانی ویکھ کے آئیے۔ صرف ادھے گھنٹے دے وچ بھر گیا، کیونکہ بارش پئی سی، وچ پانی کھلوتا سی، ایس کر کے جیہڑا چھیتی چھیتی بھر گیا۔ تے ہن جیہڑا میں تیسرے کیارے نوں پانی لا دینا، شاید ایہہ بھر کے جیہڑی پراں 6 کنالاں نا، اوہنوں وی شاید لگ جائے پانی۔ ایہہ کوئی نہیں کہہ سکدے، کیونکہ ایہہ ٹیوب ویل جیہڑا اے نا، ایہہ چل جانا اے، سورج اجے ہیگا۔ تے ایس کر کے جیہڑا 2 گھنٹے پورا ٹیوب ویل چل جانا۔ تقریباً ٹائم ہویا 5 وج کے 10 منٹ ہوئے نیں، 4 وج کے 10 منٹ ہوئے نیں تے 5، 6، 3 گھنٹے ٹیوب ویل چل جانا، 2، 2.5 گھنٹے آرام سکون نال چل جانا۔ تے ایس کر کے ایہہ وی کیارا بھر گیا، دوویں کیارے مکمل بھر گئے۔ ایہہ تیسرے کیارے نوں پانی لانے آں، اس توں بعد جیہڑی پراں 6 کنالاں نا اوہنوں لانے آں۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، ٹھیک ہو گیا۔ تے ہن پانی بنھ کے تے اس توں بعد ساڈا ٹائم ہو جانا جی پٹھے وڈھن دا، ٹھیک ہو گیا۔ ٹیوب ویل بند ہوندیاں سار ای ساڈا ٹائم شروع ہو جاندا پٹھے وڈھن دا، ٹھیک اے۔ تے ایہہ آ کہ سبسکرائب دن پر دن صرف کدی اک یا کدی دو ودھدا۔ تے میں چاہنا کہ میرے سبسکرائب جیہڑے ہن نا، راتوں رات جیہڑے نا مکمل ہو جان، کمپلیٹ ہو جان، واچ ٹائم کمپلیٹ ہوئے۔ تے میرا بس ایہہ خواب اے کہ 10,000 سبسکرائبر تے 40,000 واچ ٹائم اک واری ہو جائے نا، تے فیر خیر اے۔ تے کیونکہ مینوں 5 مہینے ہو گئے آ سٹرگل کردیاں نوں، 5 مہینے مینوں محنت کردیاں نوں ہو گئے آ۔ تے ایس کر کے جیہڑا نا تسیں سپورٹ، تسیں اک واری نا دبا کے سپورٹ کر دیو کہ 5 مہینے دے وچ وچ، چھیواں مہینہ سٹارٹ ہو گیا، 6 مہینیاں وچ وچ نا انشاءاللہ تعالیٰ 1000 سبسکرائبر تے 4000 واچ ٹائم پورا ہو جانا چاہیدا سی، پر ایہہ پتہ نہیں کیوں نہیں ہویا۔ تے ایس کر کے جیہڑا نا تسیں نا دبا کے سپورٹ کرو، ٹھیک اے۔ چلو جی، نکے نکے بنھ آیا، ٹیوب ویل ساڈا بند ہو گیا، شام پے گئی تے میں نکے نکے بنھ کے کہی لے آیا۔ تے ایہہ چیک کرو، ٹیوب ویل بند ہو گیا تے شام پے گئی۔ ہن تھوڑی دیر بعد اسیں جیہڑے نا پٹھے وڈھنے آں۔ تے گوانڈھی دا فون آیا کہ میرا ٹیوب ویل بند کر دے، میں ٹیوب ویل بند کرن چلاں، ٹھیک ہو گیا۔ اپنا ٹیوب ویل بند کر لیا تے میں نکے نکے بنھ کے آیا، میں کہیا پانی جیہڑا خالی چ نہ نکلے، ایس کر کے جیہڑا نا ہن ٹیوب ویل بند کر کے کہی لے آیا۔ تے ہن جیہڑا گوانڈھی دا ٹیوب ویل بند کرن چلاں۔ ٹیوب ویل جیہڑا نا ایہناں دا وی بند ہو گیا، چیک کرو، ٹیوب ویل جیہڑا ایہناں دا بند ہو گیا تے میں جان ڈیا ٹیوب ویل بند کرن۔ ایہہ لگی ہوئی اے موٹر تے ایہہ لگا ہویا ایہناں دا کنویٹر لگا ہویا۔ تے ایہناں ٹیوب ویل پہلوں بند ہو جاندا تے ایتکی ایتھے اج ایتھے ہے نہیں، سپرے کرن گئے نیں تے ایس کر کے چلو میں کہیا میں بند کرنا۔ تے لال نشان توں بند ہو گیا جی۔ ایہہ چیک کرو، 00، ایہدی سیٹنگ تھوڑی غلط ہوئی اے۔ ٹیوب ویل بند ہو گیا جی۔ تے ایہدا ہن بریکر چک کے تے ایہنوں نا صحیح طرح کج کے تے ایہدا تالا مار دیندے آں۔ تے اس توں بعد ایہہ لگی موٹر، ایہہ نا ٹیوب ویل لگا ہویا جی، ٹیوب ویل بند ہو گیا، چیک کرو تسیں۔ تے میں آ جانا ٹیوب ویل بند کرن تے ٹیوب ویل بند ہو گیا۔ تے ایہنوں ہن کرنے اوکے شوکے کر کے، ڈھک ڈھک کے تے فیر ایہنوں اوکے کرنے آں۔ فریم ایہناں دے پرلی سائیڈ تے کر دینے، نہیں تے ایتھے کھلوتے رہن۔ تے ایہہ آ کہ اج دے جیہڑے ولاگ دا ایتھے اینڈ ہوندا۔ امید کردا کہ تہانوں ولاگ چنگا لگا اے۔ جے چنگا میرا ولاگ لگا، میرے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، بیل آئیکن دبا لیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔